ہمارے مسافر شاہ جناب ذاکر غلام علی بھٹی صاحب کمالیا اور ان کے بعد سلطان الشعراء ہمارے آل بیت سرمایہ ملت جعفریہ جناب شوکت اللہ شوکت صاحب ملتان اپنے مخصوص انداز میں آپ کو بادشاہ کا ذکر سنائے. اپنی نظروں سے آپ گرا دیتے ہیں یہی وہ
मासूम है जो दोजख को बुझा देते हैं। जीने वालों से मरने वाले बेहतर हैं, क्यों? कब्र में सरकारे अली चेहरा तो दिखा देते हैं। उस शहर में यमन का दरबार है,
اللہ نے عاشق صاحب دی زندگی رات فرماوے انہاں دے نال رئیس بی بی دے ذریعے کے 9 دن گزارا ہے سمجھ گئے 9 دن گزارا ہے جملہ آتا پیا پیغمبر اسلام تو چل کے امام زمانہ تک امام زمانہ تو چل کے اس دم تک اجا تائیں اللہ سید سید نہیں بنایا جڑا میری شان پھر زیادہ ممنون تے مقبول بنا پیشانی دنیا تے جتی رکھ کے پوری مدینے آ کے دین نو سجدہ چکیتا اور اس انداز نال سجدہ کیتا حسین پاک دی پاک اماں دے قدماں دے بہت سارے گیا نے بیٹھی بی بی میرے سر تے پیو دا تخت ہے تاج بھی ہے میرے پیو دی ریاست تے میری حکومت بھی آئی میرے پیو دی تخت تے میں بادشاہ دی بھی ہاں لیکن بی بی میرے پیو دے تخت دے سامنے خاکی آتے ہیں گناہگار آتے ہیں خطا کار آتے ہیں وہ آئی میرے پیو دا تخت اے بی بی تیرا دربار ہے اتھے گناہگار آتے ہیں اتھے نبی تے ملائک آتے ہیں اتھے نبی تے ملائک آتے ہیں لیکن اے دسا بی بی نا دے نال گلاں کیویں کری دی ہیں تیرے بوے تے نبی تے ملائک آتے ہیں انہاں دے نال گلاں کیویں کری دی ہیں اتنا علم عطا فرما دیتا پاک حسین دی پاک اما دوجی بار جبریل بوے تے آ کے پشتا کھڑوتا ہے ہاں فضا انہاں پاکاں نال گلاں کیویں کری اس بات کی تھی ہم جو دو لائنر قصیدے دی میرا پروگرام پوچھا جو ہو رہا میں بری علمات پڑھ کے تو نیا کہ میں سہدی نہ دوبارہ جس دربار پڑھنے وقت ہویا تو میں حضرت جاؤں تے مجلس پڑھنی ہے لیکن وقت اور بشار تے زندگی تواری نوکری کرنی ہے ساری زندگی ایک سلوات تجھے آواز نہ پڑھو میں دو مزاج بطول رکھن والی بطول دی کنیز دروازہ زہرا دے اندر کھڑی ہے مزاج بطول رکھن والی بطول دی کنیز دروازہ زہرا دے اندر کھڑی ہے بارو سلمان فارسی دروازے دے کھڑایا دا بی بی تیرا تطہیر دا ماحول ہے میرا دربار دا ماحول ہے سلمان فارسی پیادا بی بی تیرا تطہیر دا ماحول ہے میرا دربار کا ماحول ہے بی بی ایک گل پوچھا ناراض تنو سے میری شان بندا سلمان دے پاس لے کے آ دی اللہ دی پوری کائنات وچ روح ہے زمین تے آسمان دے سائے تے لے جو کچھ پوچھ سے میں فضا جواب دے سی جو کچھ سے میں جواب دے سا سلمان فارسی لے کے آ دا بی بی کوئی لمبی گل نہیں کچھ نہیں پیو دا تخت دی مالکاں نے ایک ہت آ گئی ایک ہی شاہی یا او ٹھکرا کی تے کنید بڑی برتن ہی دھوتے نہیں تے مواری دیتی ہے اتنے کام جو کیتے نہیں کوئی عزت ملنی ہے کہ کوئی نہ اس معلوم کا رائے صاحب اتن چار کا سیدھے پڑھتا اتن لفظ نے آکھے اس لفظ دے ترجمہ دے ویت میں بی بی دے تین چار کا سیدھے پڑھتا بھی لیکن آج اس دعوہ بعد اس شکریان اس بات دین دربار دے ویت دل کل سرے کی اور سادے لفظ دو مصرے نے اس قصیدے دے میں پہلی دفعہ میں پڑھتا پیا سلمان فارسی پوچھتا پیا بی بی اتنے کوئی کام جو کیتے نہیں کئی عزت ہی ملنی ہی کی کوئی نہ جیڑا جواب میری شہن فضا سلمان نے دیتا ہے وہ میں قصیدہ پڑھنا چاہتا سلوات اس خاندان دے انہیں پڑھو جو میں نماز عیسیٰ پڑھا کے نماز پڑھتا ہوں Yeah.
और मैं जितना भाई और मैंने वक्त दिता है वो बस लह गई थोड़ा वक्त था इस वक्त नाल आया मैं आगा मेरे नवा दिन कल मोरे हो के मिल आई मेरी शहर पैदा डे कह रही है सलमान इस बात करवा देते जो कुछ मैं मिले ना किसी कमीज नो मिले ना किसी गुलाम नो मिले सलमान फारसी ने पास लेके आनी पई है जोड़े बवा के प्यार करे तो हमें उतो दी आ जावी
तेरी मिन्नत करना पुत्र नो उठा छोड़े दीन बवाल पुत्र नो जोड़े जो उठावे जा दीन हो बवाल में मत पुत्र आके बाबा मैं पुत्र आशु तो दी आई बाबा मैं तो जोड़े का मालिक हम बाबा मैं जोड़े जो उठा के दीन बवाया ही पुत्र का मुंह चूम के आके तू बेड़े का मालिक ही मेहमान वादी
भाई वैन लिख दे मैं मुसल्ले ते बैठ के पहले वैन पकड़ना ये वैन मैं पूरे मुल्क कीता इसको अगला वैन एक दफा मैं आगे कीता ते याद करना ईद बात करी बारच बात करी रात बात करी एक सुनना नमी की गाली नहीं वैन नहीं मजले से मनमूम नहीं मजले से बात इतना भीड़ बात करी बारच बात करी रात बात करी ये जो रात बाती है सजाल पुत्र का हाथ न पे उबाल कदम चाहे सजाल ही की चाहे दूजा कदम ही चाहे कदम आवे और वाले वाले ट्रंप को मेंबर दूं दरबारे आली बाबा